جس طرح نبی کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے نال پیار کرنا اور آپ دے نال محبت رکھنا یہ لازمی اور ضروری ہے۔ اتنی دیر تک کوئی بھی بندہ مومن بن ہی نہیں سکتا جتنی دیر تک نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے نال ساری کائنات تو ود کے حتیٰ کہ اپنی جان تو بھی ود کے محبت تے پیار نہ کرے۔ آپ دی محبت ایمان دا جز نہیں بلکہ عین ایمان ہے۔ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دا آپ نے ہاتھ پکڑیا ہوا ہے تو جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دے نے انت احب الی من کل شیء الا نفسی، اے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم تسی مینوں سارے جہان تو ود کے پیارے ہو مگر میری اپنی جان تو ود کے نہیں۔ اللہ دے پیارے نبی علیہ السلام نے فرمایا پیارے عمر اتنی دیر تک تے بندہ کامل مومن بن ہی نہیں سکتا جتنی دیر تک میں اللہ دے نبی دے نال اپنی جان تو بھی ود کے پیار نہ کرے۔ تو سیدنا عمر رضی اللہ تعالی عنہ نے اسی وقت ہی کہہ دیتا اے اللہ دے پیارے نبی اج تو بعد تسی مینوں میری جان تو بھی ود کے محبوب ہو۔ آپ نے فرمایا الآن یا عمر، اے عمر ہون گل بنی، ہون تیرا ایمان مکمل ہو گیا۔ یعنی اے ایمان ہے آپ دے نال محبت کرنا۔ جس سینے دے اندر نبی پاک دی محبت نہیں وہ مومن مسلمان نہیں ہو سکتا۔ تو جس طرح آپ دی محبت ایمان ہے، آپ نہ محبت کرنا ایمان ہے، اسی طرح آپ دے اہل بیت دے نال، آپ دی آل دے نال، آپ دے گھرانے دے نال پیار کرنا، جنہ دے نال نبی پاک نو پیار سی، جنہ دے نال اللہ دے پیغمبر نے پیار کیتا ہے، انہاں ہستیاں نال پیار کرنا، انہاں نال محبت کرنا، یہ بھی ایمان۔ اور اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ترمذی دی حدیث ہے، آپ نے فرمایا احب اللہ لما یغدوکم من نعمہ، اے لوگو اللہ دی ذات نال پیار کرو، اللہ نال محبت کرو، کیونکہ اللہ رب العالمین دن رات تو انو اپنی نعمتاں کھلا رہے ہیں۔ اور آگے کی فرمایا وَأَحِبُّونِي لِحُبِّ اللَّهِ، فرمایا اگر اللہ نال محبت ہے تو میں اللہ دے نبی نال بھی محبت کرو، کیوں عرشاں والے رب نو میرے نال محبت ہے۔ اور اگے کی فرمایا وَأَحِبُّ لِأَهْلِ بَيْتِي لِحُبِّي، فرمایا اگر میرے نال محبت ہے تو میرے اہل بیت نال بھی کرو، کیونکہ منو اپنے اہل بیت نال محبت ہے۔ تو آپ دے نال محبت کرنا اور آپ دی آل دے نال محبت کرنا ایمان ہے۔ یہ کیویں ہو سکتا ہے کہ کوئی بندہ نبی پاک نال تے محبت کرے، دعویٰ کرے، لیکن آپ دی آل نال محبت نہ کرے؟ یہ ہو ہی نہیں سکتا۔ یہ تو ایویں ہی ہے جویں کوئی بندہ ایک بات کہے کہ مینوں گلاب دا پھول سوہنا لگتا ہے پر وہ دی خوشبو چنگی نہیں لگتی، مینوں چند تے سوہنا لگتا ہے پر وہ دیاں کرناں چنگیاں نہیں لگدیاں، مینوں سمندر دریا تے سوہنے لگتے نے لیکن وہ دیاں لہراں چنگیاں نہیں لگدیاں۔ یہ کیویں ہو سکتا ہے؟ یہ نبی علیہ السلام دی محبت دا حصہ ہے اور آپ دی محبت دا یہ تقاضا ہے کہ انہاں ہستیاں دے نال بھی محبت کیتی جائے جنہ دے نال اللہ دے پیارے نبی نے محبت کیتی، اور آپ دے صحابہ، آپ دے اہل بیت جڑے نبی علیہ السلام دے پیارے سن۔ اللہ اکبر کبیرہ۔ آج انشاءاللہ میں آپ دی آل، آپ دے اہل بیت گھر والے، انہاں دی شان اور عظمت تے روشنی پانا چاہنا۔ پہلے سیدنا علی المرتضیٰ، سیدنا عمر، سیدنا عثمان
رضی اللہ عنہم اجمعین انہاں دے متعلق جماعت دے اندر بیان ہو چکے ہے۔ آج انشاءاللہ سیدنا حسنین کریمین رضی اللہ عنہما جو جنتی نواب جنتی شہزادے نے انہاں دے شان اور انہاں دے مناقب اور انہاں دے فضائل انشاءاللہ بیان کرانگا۔ اللہ پاک حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اہل بیت دا جو مقام اور مرتبہ رکھے ہے سنتے رہندے علماء کرام دے کولو۔ اللہ پاک دی ذات نے قرآن پاک وچ کی فرمایا ہے انہاں دے بارے؟ اللہ رب العالمین نے سورہ احزاب دے اندر فرمایا 22ویں پارے دے اندر اللہ پاک دی ذات نے انہاں دے بارے اعلان فرمایا ہے، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اے نبی علیہ السلام دے اہل بیت، انما یرید اللہ، اللہ پاک دی ذات نے ارادہ کر لیا ہے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، اللہ پاک نے ہر قسم دی نجاست تو تانوں دور کرن دا ارادہ کر لیا ہے، ہر قسم دی نجاست تواڈے تو دور کر دیتی ہے، وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، اور اللہ رب العالمین نے تانوں پاک کر چھڑیا ہے۔ اللہ پاک نے شرک دیاں نجاستاں دور کر دتیاں نے، اللہ پاک دی ذات نے بدعات خرافات دیاں نجاستاں تواڈے تو دور کر دتیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی آل آپ دے گھر والے بڑی شان والے بڑی عظمت والے، کتنی شان تے کتنی عظمت ہے نبی پاک دے اہل بیت دی کہ اللہ رب العالمین فرما رہے ہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ حضرات یہ بھی سمجھ لینا کہ آپ دے اہل بیت ہے کون نے؟ سب تو پہلے نا نبی پاک دیاں بیویاں آپ دے اہل بیت نے۔ گھر والی بیوی نو کی کیا جاندہ ہے؟ گھر والی۔ اور اہل بیت دا معنی کی ہے؟ گھر والے۔ اہل دا معنی والے، کہندے ہو نا اہل پاکستان، پاکستان والے۔ سادی زبان وچ کیا جاندہ ہے نا اہل پاکستان، یعنی پاکستان والے، پاکستان وچ رہن والے۔ اہل دا معنی والے، بیت معنی گھر، یعنی گھر والے، تے بیوی نو کیا جاندہ ہے گھر والی۔ تو آپ دے اہل بیت دے اندر سب تو پہلے آپ دیاں بیویاں نے، امہات المومنین نے۔ اور قرآن پاک دی جو آیت مبارکہ میں پڑھی ہے نا، اے آیت مبارکہ اس تو پہلے نبی پاک دیاں بیویاں نو خطاب، اس تو بعد اندر بھی اللہ پاک نے بعد والی آیات اندر بھی آپ دیاں بیویاں نو خطاب فرمایا ہے۔ تو سب تو پہلے مڈ بنیاد بیوی ہویا کر دیئے آپ دیاں بیویاں اہل بیت نے۔ اللہ اکبر کبیرہ۔ اور قرآن پاک نے ابراہیم علیہ السلام دی بیوی نو اہل بیت کیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں اہل بیت اندر شامل نے۔ اللہ اکبر کبیرہ۔ اور سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی آل اولاد اہل بیت اندر شامل ہے۔ جناب آل عباس، آل جعفر، آل عقیل نبی علیہ السلام دی آل اندر شامل نے۔ بنو ہاشم دے وچوں جنہیں کلمہ پڑھ لے ہے، جڑا بندہ مسلمان ہوئے ہے، جنہوں اللہ نے اسلام دی دولت عطا فرمائی ہے، یہ سارے آپ دے اہل بیت اندر شامل نے۔ میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نجران دے عیسائی نبی پاک دے کول آئے نے۔ اللہ اکبر کبیرہ۔ تے آیت مبالہ نازل ہوئی، اللہ رب العالمین نے فرمایا سونیا انہاں نو مبالے دی دعوت دیو کہ تسی بھی آ جاؤ، اسی بھی آ جانے ہاں، تسی اپنے بیٹیاں نو بلاؤ، اسی اپنے نو بلانے ہاں، تسی اپنے گھر والیاں نو بلاؤ، اسی اپنے نو بلانے ہاں، تسی آپ آؤ، اسی بھی آنے ہاں۔ پھر مبالہ کرنے ہاں، جڑا جھوٹا ہوئے گا اس تے اللہ دی لعنت ہوئے گی۔ یہ آیت مبارکہ جدو نازل ہوئی نا، تے میرے اور تواڈے آقا جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम सैयदा उम्मे सलमा रसी अल्लाह तआला अन्हा दे घर दे अंदर ने ते नबी अलैहिस्सलातु वस्सलाम ने सैयदना अली पाक नू बुला लिया है रसी अल्लाह तआला अन्हु, जनाब हसन पाक नू बुला लिया है, जनाब हुसैन रसी अल्लाह तआला अन्हु नू बुलाया है और सैयदा फातिमा रसी अल्लाह तआला अन्हा नू बुला लिया है। ते अल्लाह दे नबी ने स्याह रंग दी एक चादर ओढ़ी है, आपने चादर के नीचे फरमा लिया है ते नबी अलैहिस्सलातु वस्सलाम ने की फरमाया है, अल्लाहुम्मा हाउलाए अहलु बैती, ऐ मेरे अल्लाह ये मेरे अहले बैत ने, ऐ मेरे अल्लाह ये मेरे अहले बैत ने। ते सैयदा उम्मे सलमा रसी अल्लाह तआला अन्हा वो साइड ते खड़ियां ने, कह लगी अल्लाह दे नबी जी मैं भी चादर दे नीचे आ जावा। आपने की फरमाया, अंत मिन अहली व अंत अला खैर, आपने फरमाया ऐ उम्मे सलमा तू चादर दे नीचे आ या ना, तू ते पहले अहले बैत अंदर शामिल है, तू ते मेरे अहले बैत अंदर है। अंत मिन अहली व अंत अला खैर, अल्लाहु अकबर कबीरा। तो आपने आयत मुबारका भी पढ़ी, इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिज्सा अहलल बैत व युतहिरकुम ततहीरा। ये आप दे अहले बैत, कुछ लोगों ने कहा बीवी अहले बैत नहीं, बीवियां दा बीवियां नू अहले बैत अंदर नहीं समझते और उन्होंने सिर्फ 50 नू अहले बैत मन्ने है, नबी अलैहिस्सलाम सैयदना अली फातिमा हसन हुसैन, बाकी अहले बैत नू नहीं मनते। ओ आले अली जनाब अहले बैत सारे जनाब अली रसी अल्लाह तआला दी औलाद और आले जाफर जनाब अली दे भाई उन्हां दी आल औलाद और आले अकील ये भी अली दे भाई ने, उन्हां दी जो आल औलाद है, अल्लाह अकबर कबीरा। इसी तरह आले अब्बास नबी पाक दे चचा वो भी मुसलमान होए, सहाबी बने, उन्हां दी जो औलाद है वो भी आप दे अहले बैत अंदर शामिल है। अल्लाह अकबर कबीरा। असी नबी पाक दे जमी अहले बैत दा एहतराम करने आ और अहले बैत दे एक एक फर्द दा जितना अल्लाह ने उन्हें शान दिता है, मुकाम अता फरमाया है, सोने नबी ने बयान फरमाया है और सारे अदब जितने अहले बैत ने सारे साडे सिर दा ताज ने और साडियां अखां दे तारे ने। और मैं तो इस तरह कहांगा अहले बैत जो सारे हैं वो हमारे हैं और सारे के सारे हमारी आंखों के तारे हैं। जिन्ने भी अहले बैत ने सारे साडी अखां दे तारे ने। जेड़ा नबी पाक दे नाल जिहदी निस्बत जुड़ गई, अल्लाह अकबर कबीरा, खानदानी निस्बत नबी पाक दे नाल हो गई, वो नबी पाक दे अहले बैत अंदर शामिल है। अल्लाह अकबर कबीरा। हुण गौर करना जरा, आओ हजरात गिरामी, सारे अहले बैत दे विचों मैं अज दे खुतबा दे अंदर जनाब हसनैन करीमैन रसी अल्लाह तआला नुमा दी अजमत बयान करना चाहना वा। कौन प्यारे हसन, कौन प्यारे हुसैन रसी अल्लाह तआला नुमा। अल्लाह अकबर कबीरा। 3 हिजरी रमज़ानुल मुबारक दा महीना सैयदना हसन पाक पैदा हुए रजी अल्लाह तआला अन्हु। नबी अलैहिस्सलाम ने नाम हसन रखिया और 4 हिजरी शबान दा महीना यानी 11 माह बाद जनाब हुसैन रजी अल्लाह तआला दी विलादत हुई। नबी अलैहिस्सलाम ने नाम हुसैन रखिया रजी अल्लाह तआला अन्हु। और नबी पाक दी एक सहाबिया सैयदना हसन दी विलादत तो कुछ अरसा पहले नबी पाक दी खिदमत हाज़िर हुई है। आके अर्ज कर दी, अल्लाह दे प्यारे नबी जी मैनू बड़ा अजीब ख्वाब आया है, ख्वाब अंदर मैं की वेख्या है। ऐ अल्लाह दे प्यारे नबी जी सल्लल्लाहु अलैहि वसल्लम, तुहाडे जिस्म दा एक हिस्सा मेरे घर दे अंदर आ गया है, तुहाडे जिस्म मुबारक दा एक टुकड़ा जिस्म दा एक हिस्सा मेरे घर दे अंदर आ गया है। इस दी ताबीर क्या है? नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, ऐ उम्मे फजल अन करीब अल्लाह फातिमा नू बेटा अता फरमाएगा ते तू उसनू दुध पिलाएंगी। अल्लाह फातिमा नू बेटा अता करेगा ते तू उसनू दुध पिलाएंगी। इस ख्वाब दी तबीर है। सैयदना रज़ी अल्लाह तआला अन्हु पैदा हुए ने ते उम्मे फजल दुध पिला रही ने। सैयदा उम्मे फजल बयान कर दियां ने, एक दिन मैं प्यारे हसन नू लैके नबी पाक दे कोल आई हाँ। अल्लाह अकबर कबीरा। ते नबी पाक ने हमें सीने ते लटा लिया है, आ मुहब्बतां निछावर कर रहे ने, प्यारे हसन दे नाल मुहब्बतां कर रहे ने। ते सैयदना रज़ी अल्लाह तआला अन्हु ने आप दे सीना पाक ते पेशाब कर देता है। ते अम्मा जी फरमांदियां ने, सैयदा उम्मे फजल बयान कर दियां
لگیاں نے، میں حسن نو پکڑیا تے پکڑن لگیا ہاتھ تھوڑا جہا سخت کر کے پایا، سختی دے نال پکڑیا تے اللہ دے نبی غصے وچ آ گئے۔ آپ نے کی فرمایا، او جاتنی اصلحک اللہ، اے ام فضل تو حسن نو تکلیف نہیں پہنچائی، تو منو تکلیف پہنچائی، تو حسن نو تکلیف نہیں پہنچائی تو میں محمد نو تکلیف پہنچائی ہے۔ اللہ اکبر کبیرہ، اصلحک اللہ، اللہ تیری اصلاح کرے، انج تے نہیں کرنا۔ او جاتنی اصلحک اللہ، اللہ اکبر کبیرہ، پیارے حسن پرورش پا رہے ہیں، اللہ اکبر کبیرہ۔ اور دونوں دے فضائل بعض حدیثاں دے اندر کٹھے بیان ہوئے نے، چند حدیثاں میں تواڈے سامنے رکھنا، انہاں دی عظمت دا اندازہ ہو جائے گا۔ سیدنا حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ ایک دن میری والدہ محترمہ مینوں کہنے لگیا، اے حذیفہ نبی پاک دی خدمت اندر گیا، آپ دے پیچھے نماز پڑھیا، کنی کو دیر ہو گئی ہے؟ میں عرض کی تھی اماں جی کافی دن گزر گئے نے، تے میری والدہ نے نا مینوں ڈانٹیا، کئی دن گزر گئے نبی پاک دی زیارت نہیں کیتی، آپ دے پیچھے نماز ہی نہیں پڑھی۔ تے کہنے لگی اے حذیفہ بن یمان جاؤ آج مغرب دی نماز نبی پاک دے پیچھے پڑھ کے آؤ، اپنے واسطے بھی دعا کرواؤ تے میرے واسطے بھی دعا کروا کے آنا۔ سیدنا حذیفہ بیان کر دینے، میں نبی پاک دے پیچھے مغرب دی نماز پڑھی ہے، سارے لوگ گھر اندر چلے گئے نے، میں بیٹھا ہویا وا، جدو آپ اپنے گھر نو جان لگے میں بھی پیچھے ٹر پیا وا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے پیچھے مڑ کے ویکھے تے آپ نے فرمایا حذیفہ، جی جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا حذیفہ کس واسطے آیا ہے؟ اللہ تینوں بھی معاف کرے، اللہ تیری ماں نو بھی معاف کرے۔ حذیفہ کدے واسطے آئے؟ اللہ تینوں بھی معاف کرے، اللہ تیری ماں نو بھی معاف کرے۔ کس کی کام کی آئے؟ کہنے لگے سونیا دعا کروان واسطے میری ماں نے بھیجے ہے، سونیا کہن دی لوڑ ہی نہیں پئی، تسا پہلے ہی کر دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ کہندے نے آمینہ دے لال علیہ السلام مینوں اپنے نال گھر لے کے چلے گئے۔ آپ نے فرمایا اے حذیفہ اج اللہ دی زمین تے وہ فرشتہ نازل ہویا ہے جدوں دی اللہ نے زمین بنائی ہے، جدوں دا اللہ نے آسمان بنایا ہے، اج تو پہلے وہ فرشتہ زمین تے نہیں آیا۔ اس فرشتے نے اللہ پاک دے کولوں اجازت طلب کیتی ہے، اے میرے اللہ میں زمین تے جانا چاہنا وا۔ عرشاں والے رب نے پوچھیا کیوں جانا چاہنا ہے؟ کہنے لگا یا اللہ میں جا کے تیرے پیغمبر نو سلام کرنا چاہنا وا، اللہ تیرے پاک نبی نو سلام کرنا چاہنا وا۔ اللہ رب العالمین نے اس فرشتے نو زمین تے نازل فرمایا ہے۔ آپ نے فرمایا وہ فرشتہ آیا، انہیں آ کے مینوں سلام کیتا ہے تے نال ہی نبی علیہ السلام نے فرمایا اس فرشتے نے مینوں خوشخبری دیتی ہے کہ ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ۔ اللہ اکبر کبیرہ کہ سونےو تواڈے نواسے حسن تے حسین اللہ پاک نے انہاں نوں چنتی جواناں دا سردار بنا چھڑیا ہے۔ چنتی جوان جڑے جوان دنیا دے اندر جوانی جو فوت ہو جان گے نا اونا دے سردار جنت اندر حسنین کریمین ہون گے۔ اللہ اکبر۔ اور جب میں پچھلے خطبے چرز کیتا کہ جڑے بڑھاپے جو فوت ہون گے اونا دے سردار ابو بکر و عمر ہون گے، تے جڑے جوانی چ دنیا تو چلے جان گے اونا دے سردار کون ہون گے؟ جناب حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہما۔ تے نال ہی نبی پاک نے فرمایا اس فرشتے نے آ کے کیا ہے وفاطمہ تو سیدہ تو نساء اہل الجنہ، سونیا جڑی تواڈی بیٹی فاطمہ ہے انہوں اللہ پاک دی ذات نے جنتی عورتاں دا سردار بنا چھڑیا ہے۔ اے شان تے عظمت ہے۔ او ساڈے کولوں پوچھ دے ہو کہ ساڈی کی محبت ہے انہاں دے نال، اسی کہنے ہاں او جنتی نہیں جنتی جوانہ دے سردار ہون گے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک اور حدیث سن لینا، سیدنا حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ بیان، سیدنا اسامہ بن زید بیان کر دینے رات دا ٹائم ہے، مینوں اللہ دے نبی نال کوئی کم پہ گیا ہے تے میں نبی پاک دے کول آیا وا، اللہ دے پیغمبر باہر تشریف لے آئے نے، آپ نے کملی مبارک اوڑھی ہے، کہندے نے میں نبی پاک نال گل کر رہا وا تے میں ویکھیا چادر دے نیچے تو کوئی چیز حرکت کر رہی ہے۔ میں پوچھیا آقا جی چادر دے نیچے کیا گئے؟ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا چادر اٹھا دیتی ہے، میں ویکھیا ایک پاسے پیارے حسن نے تے دوسرے پاسے پیارے حسین نے۔
رضی اللہ تعالی عنہما تے نبی علیہ السلام نے کی فرمایا؟ آپ فرماندے نے اے اسامہ بن زید، ہاں سبنایا، یہ دونوں میرے بیٹے نے، وابنا ابنتی، میری بیٹی دے بیٹے نے، یہ دونوں میرے بیٹے نے، میری بیٹی دے بیٹے نے۔ تے نالی نبی پاک نے دعاواں کی دیاں، آپ نے کی فرمایا؟ اللہم انی احبہما، اے میرے اللہ مینوں انہاں دعا نال پیار ہے، فاحبہما، عرشاں والیا تو انہاں دعا نال پیار کر، واحب من یحبہما، اے میرے اللہ جڑا انہاں دعا میرے نواسیاں نال پیار کردا ہے، اللہ تو اس بندے نال بھی پیار کر، اور جڑا انہاں نال پیار کرے او دے نال عرشاں والا رب پیار کردا ہے۔ اللہ دے نبی دعا دے کے گئے نے، اللہ اکبر کبیرہ۔ اور ایک اور حدیث سن لینا، مشترکہ فضائل، اللہ اکبر کبیرہ، اللہ اکبر۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ عشاء دی نماز اللہ دے نبی پڑھا رہے نے مسجد نبی دے اندر، تے سیدنا حسن تے حسین جدو آپ سجدے چ جاندے نے نا تے آپ دی پشت مبارک تے چڑھ جاندے، سوار ہو جاندے، تے نبی علیہ الصلوۃ والسلام نا بڑے پیار دے نال، بڑی نرمی دے نال پکڑ دے، سیڈ تے کر دے، اپنا سر اٹھا دے۔ اسی طرح پوری نماز دے اندر جدو آپ نماز تو فارغ ہوئے، سیدنا ابو ہریرہ بیان کر دینے آسمان تے بادل چھائے ہوئے نے، آسمان تے بجلی نے کڑاکا ماریا، دونوں شہزادے نبی پاک دی گود اندر چلے گئے، اللہ اکبر کمیرہ۔ تے اللہ دے نبی سیدنا ابو ہریرہ نو کہہ رہے نے، ابو ہریرہ جاؤ انہاں نو گھر چھڈ کے آؤ، اللہ اکبر کمیرہ۔ تے حسنین کریمین نو فرما رہے نے، الحقا بامکما، جاؤ اپنی امی دے کول چلے جاؤ، جاؤ اپنی ماں فاطمہ دے کول چلے جاؤ۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ میں لے کے ٹر پیا وا، آسمان تے سیاہ رنگ دے بادل چھائے ہوئے نے، بیان کر دینے بڑا ہنیرا ہے، جدو میں لے کے نکلیا وا گلی اندر بڑا ہنیرا ہے، اچانک ہی آسمان تے بجلی چمک دی ہے، چانن ہو جاندا ہر پاسے۔ سیدنا ابو ہریرہ کہندے نے جتنی دیر تک میں انہاں نو گھر نہیں پہنچا دیتا، اللہ پاک دی ذات نے روشنی نو روک دیتا ہے، فمکث ضوءھا، آسمانی بجلی دی چمک جڑی ہے او اللہ نے اس نو روک لیا ہے، او جناب روشنی جڑی ہے اللہ نے اس نو ٹھہرا دیتا ہے، فمکث ضوءھا حتی دخلا، جنی دیر تک وہ شہزادے اپنے گھر نہیں پہنچ گئے، اللہ پاک دی ذات نے بجلی دی چمک نو ختم نہیں ہون دیتا، انہاں دی کرامت ظاہر ہو گئی۔ اللہ اکبر کبیرہ۔ بڑے فضائل، بڑے مناقب احادیث کے اندر بیان ہوئے نے۔ سیدنا یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، ایک دن نا میں ایک دعوت تے نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے نال جا رہا ہاں، تے مدینے دی ایک گلی چوں گزرے ہاں، تے بڑا عجیب منظر ویکھیا، کہندے نے پیارے حسین رضی اللہ تعالیٰ عنہ گلی دے اندر نا بچیاں نہ کھیل رہے نے، نبی کائنات صلی اللہ علیہ وسلم نو ویکھیا تے اللہ دے نبی نے حسین نو پکڑنا چاہیا، تے حسین نبی پاک نو ویکھ کے نا کدی ادھر دوڑ رہے نے، کدی ادھر دوڑ رہے نے، اللہ اکبر نالے ہستے جا رہے نے، اللہ دے نبی پیچھے نے، حسین اگے اگے جا رہے نے، اللہ اکبر کمیرہ۔ اخیر نبی پاک نے پکڑی لے آئے، اور نبی علیہ الصلوۃ والسلام نے ایک ہاتھ جڑا ہے نا وہ اس طرح ٹھوڈی تے رکھے ہے، دوسرا اپنے گردن تے رکھے ہے، آپ بوسے دیتی جا رہے نے، تے نالے کی فرما رہے نے، حضرات سننے والے الفاظ نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم کی کہہ رہے نے، آپ فرماندے نے حسین منی وانا من الحسین، حسین منی وانا من الحسین، حسین میرے وچوں میں حسین وچوں آ، حسین منی وانا من الحسین۔ اگلی گل نبی پاک نے کی فرمائی، احب اللہ من احب حسین، فرمایا جڑا میرے حسین نہ محبت کردا ہے عرشاں والا رب اودے نال پیار کردا ہے، او کڈا خوش نصیب آدمی ہے جدا سینہ محبت حسین نال سرشار ہے، جدے سینے اندر حسین رسی
رضی اللہ تعالی عنہ دی محبت موجود ہے. آمینہ دے لال فرما رہے نے احب اللہ من احب حسین، جڑا میرے حسین نہ محبت کردا ہے عرشاں والا رب اودے نال پیار کردا ہے. حسین سبت من الاسبات، حسین تے نواسیاں دے وچ جو پیارا نواسا ہے. اللہ اکبر کبیرہ. اے پیارے حسین دی عظمت ہے. بلکہ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے ایک دن ایسا بھی منظر بن گیا کہ نبی علیہ السلام حجرہ پاک وچ نے تے دونوں شہزادے حسن تے حسین آپ دعاں دی کشتی کروا رہے نے، دعاں دی کشتی کروا رہے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم تے نبی علیہ السلام نا سیدنا حسن نو شاباش دے رہے نے. اللہ دے نبی کہہ رہے نے خذ یا حسن، خذ یا حسن، اے حسن بیٹا ایتھوں پکڑ، اے حسن بیٹا ایتھوں پھڑ، اے حسن بیٹا ایتھوں پھڑ. اللہ اکبر کبیرہ. اما جی عائشہ فرماندیاں نے میرے کولوں رہ نہ گیا، میں کہ اللہ دے نبی جی حسن نو کہہ رہے ہو حسین نو کیوں نہیں کہہ رہے؟ اللہ اکبر کبیرہ. حسن نو شاباش دیندے ہو پئے، حسین نو شاباش کیوں نہیں دے رہے؟ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ پیاری ہے میرے سامنے جبریل کھڑا ہے، میں حسن نو شاباش دے رہا ہاں، جبریل حسین نو شاباش دے رہا ہے. اور جنہاں نال اسمان دے ملائکہ بھی محبت کرن، جنہاں نال پیارے نبی بھی محبت کرن، جنہاں نال عرشاں والا رب بھی محبت کرے، میں تے تیرا میرا تے تیرا کیوں حق نہیں بندا انہاں ہستیاں دے نال پیار نہ کریے. اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ. اور جتنے بھی اہل بیت نے سارے ہی ساڈے نے اور سارے ساڈی اکھاں دے تارے نے. اللہ اکبر کبیرہ. ساڈے سراں دا تاج نے. اللہ اکبر کبیرہ. آؤ سننا ذرا نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ تو انو اپنا پل کیا کر دے سن. اللہ دے نبی سواری تے اپنے نال بٹھایا کر دے سن. اللہ دے پیارے نبی انہاں نو اپنی زبان چسایا کر دے سن. ایک دفعہ پیاس لگی ہے، دونوں رو رہے نے تے پوچھیا اپنی بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے کولو کیوں رو رہے نے؟ ابو جی پیاس دی وجہ تو رو رہے نے تے پانی موجود نہیں. اللہ دے نبی علیہ السلام نے اپنی زبان چسائی ہے. دونوں شہزادے چپ کر گئے نے. آپ اپنی زبان چسایا کر دے سن. اللہ دے نبی سواری دے نال بٹھایا کر دے سن اور میرے نبی گود وچ اٹھایا کر دے سن. آپ دعاواں کریا کر دے سن. اور حدیث پاک ترمذی چاندی ہے تے میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم جمعہ پڑھا رہے نے، جمعہ دا خطبہ دے رہے نے، ممبر تے تشریف فرما نے تے سیدہ فاطمہ نے دعا اپنے پترا نو بھیجیا جاؤ جمعہ پڑھ کے آؤ. اور حدیث پاک چاندہ ہے علیہما قمیصانی احمرانی، دونوں نے سرخ رنگ دے کرتے پہنے ہوئے نے تے کرتے بڑے ہی لمبے پائے ہوئے نے. جدو گرد چلتے نے تے جناب پیراں چ کرتے اڑ جاندے نے، زمین تے گر جاندے نے، بار بار زمین تے گر رہے نے. اللہ دے نبی علیہ السلام نے جدو یہ منظر ویکھیا آپ نے خطبہ چھوڑ دیتا. آپ خطبہ چھوڑ کے ممبر تو نیچے تشریف لے آئے. آپ نے دونوں شہزادیاں نو پکڑیا، اپنے نال لیا کے بٹھا لیا. نبی علیہ السلام نے اپنے سامنے لیا کے بٹھایا. تے نبی پاک فرما رہے ہیں میرے صحابہ کرام اللہ پاک دی ذات نے سچ فرمایا ہے انما اموالکم و اولادکم فتنہ، کہ فرمایا لوگو تہاڈا مال تے تہاڈی اولاد تہاڈے واسطے آزمائش ہے. اے میرے بیٹے آ رہے سن گر رہے سن زمین تے، فرمایا بار بار گر رہے سن فلم اصبر، میں انہاں نو گردا ویکھ کے صبر نہیں کر سکیا. فرمایا میرے کولو برداشت نہیں ہویا حتی قطعت کلامی، حتی کہ مینوں اپنی گل ہی ختم کرنی پہ گئی، گل روکنی پئی، خطبہ روکنا پیا اور میں انہاں نو اٹھا کے لے آیا ہاں. اور جنہ آپ دے نواسیاں دا زمین تے گرنا گوارا نبی پاک نو نہیں، انہاں دا کٹ جانا کیویں گوارا سی. اللہ اکبر کبیرہ. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اور پیارے حسین اور حسن رضی اللہ تعالی عنہما، جناب حسین ابن علی رضی اللہ تعالی عنہ آپ کربلا دے اندر شہید ہوئے. آپ دی مظلومانہ شہادت ہے. اللہ اکبر کبیرہ. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آپ دی شہادت دی پشین کوئی پہلے فرما دیتی سی. سیدنا علی رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے میں ایک دفعہ نبی پاک دی خدمت حاضر ہویا، آپ نو ویکھیا حسین رضی اللہ تعالیٰ آپ دی گود اندر نے اور آپ رو رہے نے. میں پوچھیا سونے تو انو کسی نے ناراض کیتا ہے، روئی جا رہے ہو؟ فرمایا نہیں،
تھوڑی دیر پہلے جبرائیل اٹھ کے گئے نے اور انہوں نے مینوں ایک خبر دیتی ہے کہ حسین نو فرات دے کنارے شہید کر دیتا جائے گا. ایک خبر سن کے مینوں رونا آ گیا ہے. اللہ اکبر کبیرہ. تے سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیاں نے ایک دن بارش والا فرشتہ نبی پاک دے کول آیا. آمینہ دے لال علیہ السلام دے کولوں اجازت طلب کردا ہے. اللہ اکبر کبیرہ. نبی پاک نہ کوئی گل کرنا چاہتا ہے. آپ کمرے دے اندر موجود نے. آپ نے فرمایا ام سلمہ دروازہ بند کر دیں کوئی اندر نہ آ سکے. سیدنا حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ چھوٹے سان تے دوڑ کے اندر چلے گئے, دروازہ کھول کے اندر چلے گئے. اللہ اکبر کبیرہ. جا کے نبی پاک دی گود وچ بیٹھ جاندے نے. او بارش والا فرشتہ کہنے لگا اے اللہ دے پیارے نبی جی تانوں تواڈے اس بیٹے نال پیار ہے. آپ نے فرمایا بڑا ہی پیار ہے. کہنے لگا ایک ویلا آئے گا تواڈی امت اینو شہید کر دے گی, تواڈی امت دے لوگ اینو قتل کر دین گے. اللہ اکبر کبیرہ. تے فرمایا فرشتے نے اوتھوں بیٹھیاں ہاتھ بڑھایا ہے, فرات دی طرف ہاتھ بڑھایا ہے تے فرات دی مٹی نبی پاک نو دکھائی ہے, سرخ رنگ دی مٹی نبی پاک نو دکھائی ہے. اللہ اکبر کبیرہ کہ سونے نو فرات دے کنارے تے شہید کر دیتا جائے گا. آپ نے پہلی پشین وہی فرمائی. اللہ اکبر کبیرہ. اور جناب حسین رضی اللہ تعالیٰ نو آپ دی شہادت پر حق ہے. آپ نو ظالمانہ مظلومانہ طور تے اور انہاں کوفیہ نے پہلے بلایا پھر آپ نو دھوکا دے کے شہید کر دیتا گیا. اللہ اکبر کبیرہ. آپ دے اہل خانہ نو گھر والیاں نو آپ دے خاندان نو شہید کر دیتا گیا. اللہ اکبر کبیرہ. اور سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما بیان کر دینے کہ این دوپہر دا ٹائم ہے, میں ستا ہویا ہاں, مینوں خواب اندر میں خواب آئی ہے. میں کیویں کیا اللہ دے نبی خواب اندر ملے نے. نبی پاک زارو قطار روئی جا رہے نے. آپ دے ہاتھ دے اندر خون دی بوتل ہے. میں پوچھیا سونے ہاتھ دے اندر کی ہے؟ آپ نے فرمایا اے خون ہے حسین تے دے ساتھیاں دا خون ہے. فرمایا میرے حسین نو شہید کر دیتا گیا ہے, میں صبح تو ہی خون کٹھا کر رہا ہاں. اللہ اکبر کبیرہ. تے جناب عبداللہ بن عباس فرماندے نے اس دن نو میں یاد کر لیا, اس دن نو نوٹ کر لیا. بعد اندر پتا چلیا اسے دن ہی حسین ابن علی نو شہید کر دیتا گیا. آپ نو جناب شہید کر دیتا ہے کوفیہ نے. اللہ اکبر کبیرہ. اور سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا جدو آپ دی شہادت دی خبر مدینہ پاک جائی نا, حدیث پاک چاہتا ہے نبی پاک دی زوجہ محترمہ سب تو آخر دے فوت ہونے والیاں 60 ہجری دے اندر نبی پاک دی زوجہ محترمہ سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ جدو خبر سنی ہے حسین ابن علی دی شہادت دی, آپ بے ہوش ہو گئی نے. آپ تے گشی تاری ہو گئی ہے. تے آپ نے جدو ہوش آیا آپ نے بددعا دینی شروع کر دیتی ہے. فرمایا اللہ انہاں لوگاں دیاں قبراں نو اگ دے نال بھر دیویں جنہاں حسین ابن علی نو شہید کیتا ہے. انہاں نے بلایا ہے, دھوکا دیتا ہے حسین ابن علی نو اور خود بلا کے شہید کر دیتا ہے. فرمایا اللہ انہاں تے لعنت بھی کرے تے اللہ انہاں دیاں قبراں نو اگ نال بھی بھر دیویں. اج لوگ پوچھدے نے تہاڈا کی موقف ہے قاتلین حسین دے بارے؟ میں کہا ساڈا اوہی موقف ہے جڑا ساڈی ماں ام سلمہ دا موقف ہے رضی اللہ تعالی عنہا. سن لو جیڑا بھی بندہ آیا ہے جس مسلک دا آیا ہے, سنو ساڈا کی موقف ہے قاتلین حسین دے بارے اور جنہ حسین ابن علی نو شہید کیتا ہے اور جیڑا جنہیں تعاون کیتا ہے قتل دے اندر, جنہیں حکم دیتا ہے اور جیڑا سن کے راسی ہویا ہے, انہاں ساریاں تے اللہ دی بھی لعنت, اللہ دے فرشتیاں دی بھی لعنت اور سارے انساناں تے جنہ دی بھی لعنت. جنہ نے اور جڑا راسی بھی ہویا ہے, جن نے تعاون بھی کیتا ہے اور جڑا سن کے خوش ہویا ہے اور جن نے حکم دیتا ہے, چاہے وہ دے اندر کوئی بھی ہوئے, چاہے وہ دے اندر یزید نے حکم دیتا ہے, اسی مطلقاً بات کر رہے ہیں, جن نے بھی حکم دیتا ہے جڑا سن کے راضی ہویا ہے, جن نے ذرا تعاون بھی کیتا ہے, انہاں ساریاں تے اللہ دی, انہاں ساریاں تے اللہ دی لعنت. حسین کل بھی زندہ باد, آج بھی زندہ باد. وہ تے جنتی نواب, جنتی سردار نے. اللہ اکبر کبیرہ. کون انہاں دا مقابلہ کر سکتا ہے؟ نبی پاک دی اہل بیت نے, نبی پاک دی آل ہے اور حضرات صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین. اور مینوں بات یاد آئی عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما. ایک کوفی آیا, عراقی آیا آپ دے کول, کہنے لگا اے ابن عمر اگر احرام بنیا ہوئے بندے نے حج عمرے دا تے مچھر مر جائے
تے وہ اتنے دم تے نہیں پائے گا؟ فرمان لگے عبداللہ ابن عمر رو پے، فرمان لگے مچھر دے خون دے بارے پوچھ دے ہو؟ نبی پاک دے نواسے نو شہید کیتا ادو خیال نہیں آیا؟ ادو تو انو خیال نہیں آیا؟ آج مچھر دے خون دا خیال آ گیا ہے۔ اور امام ابراہیم نخعی رحمہ اللہ نے بڑی زبردست بات کی تھی، فرمان دینے لو کنت ممن قتل حسین بن علی، اگر میں انہاں لوگاں چندہ جنہاں نے حسین پاک نو شہید کیتا ہے، فرمان دینے پھر اللہ میرا گناہ معاف کر دیندہ، میں جنت اندر چلا جاندہ۔ اگر میں جنت اندر ہوندا میرے کولوں دی نبی پاک گزر دے تے شرم دی وجہ تو اپنا سر جھکا لیندا کہ نبی پاک دے نواسے نو شہید کر کے اللہ دے پیغمبر دے سامنے کیڑا منہ لے کے جاواں گا؟ اللہ اکبر کبیرہ، ٹائم اجازت نہیں دیندا، وگرنہ بے شمار دلائل بے شمار فضائل انہاں دے موجود نے۔ میرے بھائیو، ایک ایک فرد دے نال ساڈی محبت ہے، اسی اوویں محبت کرنے ہاں جویں اسلام دی تعلیمات ہے، نہ کسی دی شان اندر وعدہ کرنے ہاں، نہ غلو کرنے ہاں، اور نہ انہاں دی شان اندر تنقیس کرنے ہاں۔ لوگ کہندے نے ساڈے مطابق منو تے پھر اسی کہاں گے تسی مندے ہو، تے اگر اونج نہیں منو گے پھر اسی کہاں گے نہیں مندے۔ اور عیسائی جڑے نے نا وہ مسلماناں نو کی کہندے نے کہ تسی عیسیٰ بن مریم نو مندے، وہ کہندے نے نہیں مندے، کیوں؟ وہ کہندے نے اللہ دا بیٹا منو، تے مسلمان کی کہندے نے وہ اللہ دا بندہ ہے، اللہ دا بیٹا نہیں ہے۔ اللہ اکبر، روح اللہ نے، کریمت اللہ نے، عبداللہ نے، رسول اللہ نے اللہ دا بیٹا نہیں ہے۔ لیکن وہ کہندے نے انج منو جویں اسی مننے ہاں، لیکن اسی انج من سکدے؟ اس طرح کچھ لوگ کہتے ہیں تسی مشکل کشا منو اللہ دے اولیاء نو، اللہ دے پیاریاں نو، انہاں دے نام دے اس طرح سے بھی اسی کہنے ہیں نہیں، اسی اسی طرح مننے ہیں جس طرح قرآن نے حکم دیتا ہے، سونے مصطفیٰ نے حکم دیتا ہے، اور نبی پاک دے اہل بیت نے حکم دیتا ہے۔ سیدنا زین العابدین، یہ سیدنا حسین ابن علی دے بیٹے نے اور جناب علی دے پوتے نے، اللہ اکبر، بڑے عابد تے زاہد، میدان کربلا دے اندر بیمار سن، بچ گئے، اللہ نے بچایا، اللہ اکبر۔ اور انہاں دیاں مشیرغان جڑیاں نے وہ انہاں دے اوپر گر گئیاں، جدو انہاں نو قتل کرن لگے اللہ نے انہاں نو محفوظ رکھیا، اللہ اکبر کبیرہ۔ انہاں فرمایا سی ایک دفعہ کچھ لوگ آئے سن کہ جڑے انہاں دی شان اندر غلو کردے سن، فرمایا لوگو ساڈی شان اندر غلو نہ کرنا، احبونا حب الاسلام، ساڈے نال محبت کرنی ہے ایویں کریا جے جویں اسلام نے حکم دیتا ہے۔ کیوں؟ میں اپنے باپ دے کولوں سنیا، جناب حسین دے کولوں، انہاں اپنے باپ جناب علی دے کولوں بیان کیتا، خود نبی علیہ السلام نے فرمایا سی اپنی ذات دے بارے کہ لوگو لا ترفعونی فوق قدری، میرا جو شان اللہ نے بڑھایا ہے، اللہ نے مینوں عطا فرمایا ہے، اس شان تو مینوں نہ بڑھانا۔ کیوں؟ مینوں جدوں بھی کہنا اللہ دا بندہ کہنا تے اللہ دا رسول کہنا، انہاں دی شان غلو نہیں کر دے، تنقیس نہیں بھی کر دے، غلوی کرن والیاں دے نال ساڈا تعلق نہیں، تے جڑے انہاں دی شان تنقیس کر دے نے اور انہاں دے تانو تشنیع کر دے نے، اسی انہاں تو بھی بری ہاں، اسی دے اہل بیت دے نال محبت کرن والے ہاں۔ امام شافعی رحمہ اللہ دا شعر ہے عربی دا، فرمایا او نبی پاک دے اہل بیت تواڈی شان اے ہی بڑی ہے کہ تواڈا تذکرہ نماز اندر ہے، جنی دیر تک تواڈے تے درود نہ پڑھیا جائے نماز ہی مکمل نہیں ہوندی، جنی دیر تک تواڈے تے درود نہ پڑھیا جائے کسی دی نماز ہی مکمل نہیں ہوندی۔ اللہ کریم دے کولو دعا ہے، اور سچی محبت کیا ہے اہل بیت دے نال؟ میرے بھائیو، اہل بیت دا منہج، اہل بیت دا عقیدہ، انہاں دی نماز، انہاں دا اخلاق اور انہاں دی زندگی جو ہے، انہاں دے اعمال، اس نو اختیار کیتا جائے، یہ ہے سچی محبت اہل بیت دے نال۔ ایک بندہ ساری زندگی نماز نہیں پڑھدا، وہ کہندا ہے مینوں اہل بیت نال محبت ہے، کیڑی محبت لئی پھردا ہے؟ اور جناب حسین نے تے کربلا دے میدان وچ بھی نماز نہیں چھڈی، آپ نے تے تلواراں دے سائے تلے بھی نماز نہیں چھوڑی، اوتھے بھی حسین قرآن پڑھ رہے ہیں، رب رب کر رہے ہیں، اور آخری جدو آپ نے ویکھیا کہ لوگ مینوں شہید کر دینا چاہتے نے، میرا سارا کھرانے میں شہید کر دیتا ہے، اس وقت بھی آپ دی زبان تو جڑے الفاظ سن کی کہہ رہے سن؟ صبرن علی قضائک یا رب، اللہ میں تیرے فیصلے تے راضی ہوں، صبرن علی قضائک یا رب، اللہ میں تیرے فیصلے تے راضی ہوں، لا الہ سواک،
اللہ حسین دا تیرے تو علاوہ معبود کوئی نہیں، اللہ تیرے تو علاوہ معبود کوئی نہیں، میں تیرے فیصلے تے راضی ہاں۔ اور اپنی ہمشیر زینب نو کہہ رہے ہیں زینب ویکھ لئی اذا انا متو، جدوں مینوں شہید کر دیتا جائے تے تسی اپنے گریبان نہیں پھاڑنے، اپنے بالاں نو نہیں نوچنا، صبر کرنا، صبر کردیاں رہنا۔ اللہ اکبر کبیرہ۔ آخری جو گلاں کیتیاں تو انہاں دی تعلیمات تے عمل کرنا، اے اہل بیت دے نال سچی محبت۔ اللہ پاک سانو توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔